ساتھ دتا، نہ یورپ نے مدد کیتی۔ نیٹو نے ایران جنگ وچ مایوس کیتا۔ ایران دے خلاف جنگ وچ یورپ نے ساڈا ساتھ نہیں دتا۔ برطانیہ، فرانس، جرمنی، سپین تے اٹلی نے وی مایوس کیتا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی نیٹو چیف مارک روٹے دے نال ملاقات وچ گل بات۔ آکھیا ایران بہت زیادہ رعایتاں دے رہیا ہے۔ ایران نے ہرمز وچ ٹول نہ لین دی یقین دہانی کرائی۔ ایران ہرمز توں ٹول انشورنس دی رقم نہیں لوے گا۔ جے آبنائے ہرمز توں ٹول لتا گیا تے مذاکرات فوری ختم کر دیواں گے۔ ٹرمپ دی ایران نوں فنڈز دین دی اک وار فیر تردید۔ آکھیا ایران نوں منجمد اثاثیاں توں فنڈز نہیں دتے۔ ایران امریکی کساناں توں خوراک خریدے گا۔ خوراک دی ادائیگی منجمد اثاثیاں وچوں ہووے گی۔ ایران دا امریکی حکام دے متضاد بیانات اتے سخت رد عمل۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا ہے، امریکہ کسے نوں بیوقوف نہیں بنا سکدا۔ امریکہ مفاہمتی یادداشت دی من مانی تشریح نال گریز کرے۔ امریکہ نوں اپنی ذمہ داریاں تے وعدیاں نوں پورا کرنا ہووے گا۔ بقائی نے خطے وچ ایرانی پراکسیز توں متعلق مارکو روبیو دا بیان وی شیئر کیتا۔ ایرانی چیف مذاکرات کار باقر قالیباف نے آکھیا، جنگ دے خاتمے دا معاہدہ امریکی شکست دا اعلان ہے۔ ڈیڈ ڈیل کسے دباؤ دا نہیں، بلکہ ایرانی قوم دی مزاحمت دا نتیجہ ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا سعودی ہم منصب دے نال رابطہ ہے۔ امریکہ نال مذاکرات اتے سعودی ہم منصب نوں بریفنگ دتی۔ ایران امریکہ مذاکرات دے دوجے مرحلے لئی تن مخصوص تکنیکی ورکنگ گروپ قائم۔ ترجمان دفتر خارجہ طاہر اندرابی دا کہنا ہے، ایران امریکہ تکنیکی مذاکرات آئندہ ہفتے دوبارہ ہون گے، پاکستانی وفد شریک ہووے گا۔ بطور ثالث پاکستان تے قطر دی تکنیکی ٹیم مزید پیش رفت لئی فریقین دے نال رابطے وچ ہے۔ شہدائے کربلا دی عظیم قربانیاں نوں سلام۔ ملک بھر وچ نوویں محرم الحرام دے جلوس اج برآمد ہون گے۔ کراچی وچ مرکزی جلوس نشتر پارک توں حسینیہ ایرانیہ جاوے گا۔ لاہور وچ مرکزی جلوس پانڈو سٹریٹ اسلام پورہ توں خیمہ سادات جاوے گا۔ اسلام آباد وچ مرکزی جلوس امام بارگاہ اثنا عشرہ توں برآمد ہووے گا۔ جلوس دے رستیاں اتے سیکیورٹی دے سخت انتظامات، کئی تھاواں اتے کیمریاں دے نال نگرانی کیتی جائے گی۔ دوجی جانب شہدائے کربلا دی یاد وچ کئی ملکاں وچ مجالس تے جلوس، تہران، کرج تے یزد تے زنجان وچ وڈے جلوس، بحرین تے روس دے جنوبی علاقے وچ وی جلوس کڈھے گئے۔ کینیڈا دے شہر ٹورنٹو وچ وی شہدائے کربلا نوں خراج عقیدت پیش کیتا گیا۔ وینزویلا خوفناک زلزلے دے جھٹکیاں نال لرز اٹھیا، عمارتاں تباہ۔ وینزویلا وچ پہلے 7.1 تے فیر 7.5 شدت دا زلزلہ آیا۔ دارالحکومت کراکس سمیت کئی شہراں وچ عمارتاں ڈگ گئیاں، کئی عمارتاں وچ دراڑاں پے گئیاں۔ وڈے پیمانے اتے اموات تے تباہی دا خدشہ۔ کیلیفورنیا دے شمالی علاقیاں وچ وی زلزلہ، 10 لکھ افراد نوں الرٹ جاری۔ زلزلے دے جھٹکے کولمبیا وچ وی محسوس کیتے گئے۔ کئی علاقیاں وچ بجلی تے انٹرنیٹ سروس متاثر، امدادی کارروائیاں جاری۔ جاپان دے مشرقی ساحل دے نیڑے 6.9 شدت دا زلزلہ۔ جاپانی حکام دے مطابق نقصان دی اطلاع نہیں ملی، صورتحال دا جائزہ لے رہے ہاں۔ اعظم صاحب ایک مثبت انداز سے اس طرف اور اس طرف انگیج کر کے ملک کو مسائل سے نکالنا چاہتا ہے۔ پتہ نہیں کیوں ایسے کچھ وزیر یا کوئی بات کر دیتے ہیں یا مشورہ ایسے دے دیتے ہیں کہ پھر ہمارے اس کام میں مشکلات پیدا کیا جاتے ہیں۔ آزاد کشمیر کا حالات ہے، حکومت وقت نے، تمام سیاسی جماعتوں نے سیاسی انداز میں اس کا حل نکالنے کی کوشش کی، لیکن یہ بات بنتا ہے کہ اتحادی بھی پوچھے، اپوزیشن بھی پوچھے، پاکستان کی ہر شہری یہ سوال کرے کہ ایسا وزیر آج تک کیبنٹ میں موجود کیوں ہے جو یہ الفاظ کہہ سکے اور پھر پیچھا نہیں ہٹتے کہ راولا کوٹ کے کشمیری کشمیری نہیں ہے؟ ہم کیسے اس بات کا جسٹیفیکیشن دیں؟ میں کیسے اس بات کا جسٹیفیکیشن دوں؟ وزیراعظم وفاقی وزراء نوں کنٹرول کرن، چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا قومی اسمبلی وچ وزیراعظم توں مطالبہ۔ آزاد کشمیر معاملے اتے بلاول بھٹو نے وفاقی وزیر نوں آڑے ہتھ لے لتا۔ آزاد کشمیر معاملے نوں حل کرن لئی مولانا فضل الرحمان نوں سیاسی سپیس دین دی حمایت۔ آکھیا، وزیراعظم لئی چند وزیر مشکلات پیدا کردے نیں۔ آزاد کشمیر معاملے اتے وفاقی وزیر دے بیانات نے اگ نوں مزید بھڑکایا ہے۔ بلاول دا ملک بھر وچ بلدیاتی انتخابات کران دا مطالبہ، جی بی وچ 90 دن وچ بلدیاتی الیکشن کران دا اعلان۔ ایم کیو ایم توں وفاقی حکومت توں نکلن دا مطالبہ وی کر دتا۔ چھ رکنی کمیٹی سے متعلق جو ہے یہ طے کیا گیا کہ یہ کمیٹی جو ہے وہ اس کے متعلق جو ہے وہ اپنی سفارشات جو ہے وہ آزاد کشمیر گورنمنٹ کو جو ہے وہ پیش کرے گی۔ انہوں نے اکتوبر 2025 سے آن ورڈ انہوں نے اس کمیٹی کا بائیکاٹ کیا، اس کمیٹی میں شامل ہونے، بات کرنے سے انکار کیا۔ اور اب جنوری 2026 میں، جب کہ ان کو یہ معلوم تھا کہ جولائی میں آزاد کشمیر میں الیکشن ہونے ہیں، انہوں نے 9 جون کی کال دے دی کہ ہم اس دن جو ہے وہ لانگ مارچ کریں گے۔ اور اس کا مقصد یہی تھا کہ آزاد کشمیر میں جو ہے وہ الیکشن کو جو ہے وہ روکا جائے۔ کالعدم ایکشن کمیٹی دا مطالبہ ہے اسمبلی مہاجرین دیاں 12 سیٹاں ختم کر دتیاں جان۔ اس مطالبے دی بنیاد اتے مظفرآباد ول لشکر کشی کرنا چاہندے نیں۔ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ نے خبردار کر دتا، آکھیا احتجاجی کال دا مقصد آزاد کشمیر دے انتخابات نوں روکنا ہے۔ کی دھرنیاں تے جتھیاں نال الیکشن رکوانا ممکن ہے؟ مولانا ثالثی لئی جو کردار ادا کرن، حکومت خیر مقدم کرے گی۔ وزیر پارلیمانی امور طارق فضل چوہدری نے آکھیا آزاد کشمیر دے نوجواناں نوں ورغلا کے تشدد ول لے جایا جا رہیا ہے۔ ایم کیو ایم رہنما فاروق ستار دا آکھنا ہے اج مسائل حل نہ ہوئے تاں کراچی سمیت دوجے شہراں توں وفاق دے زیر انتظام ہون دا مطالبہ آوے گا۔ توجہ نہ دتی گئی تاں کراچی ایکشن کمیٹی وی بنے گی۔ سانوں قومی مصالحت تے قومی مفاہمت دی لوڑ ہے۔ آئین اتے عمل نہیں ہو رہیا تاں اپنے گریباناں وچ جھانکو۔ مولانا فضل الرحمان دا آزاد کشمیر دا مسئلہ گل بات دے نال حل کرن دا مشورہ۔ آکھیا لوکی وڈی تعداد وچ راولاکوٹ وچ موجود نیں، گل بات ہونی چاہیدی ہے، چارٹر آف ڈیمانڈ نوں ویکھنا چاہیدا ہے۔ مظاہرین دی تقریر دی بنیاد اتے تشدد نہیں ہونا چاہیدا۔ خواجہ آصف نے جو گلاں کیتیاں اوہ بطور وزیر دفاع نہیں کرنیاں چاہیدیاں سن۔ ایہو جیہے بیانات اشتعال ودھان گے۔ صاحب نے جس محبت کا اظہار کیا ہے، میں اس محبت کو ویلکم کہتا ہوں، اور انہوں نے مجھ سے اگر کوئی تنہائی میں ویسی بات کی ہے، میں ان کو اجازت دیتا ہوں، وہ ایوان کے سامنے کھل کر بات۔ جی، آنریبل پرائم منسٹر۔ میں جناب اسپیکر، میں مولانا صاحب کی یہ جو فراخ دلی کی بنیاد پر آفر ہے، میں اس کو اس لیے قبول نہیں کروں گا کہ پھر معاملات اتنے دور چلے جائیں گے کہ واپس نہیں آئیں گے۔ شہباز شریف نے مولانا نال تنہائی وچ کی گل کیتی؟ قومی اسمبلی وچ وزیراعظم تے فضل الرحمان دے درمیان دلچسپ جملیاں دا تبادلہ۔ وزیراعظم نے آکھیا میں مولانا نال تنہائی وچ جیہڑی گل کیتی، ایہنوں قبر وچ لے جاواں گا۔ مولانا فضل الرحمان نے جواب دتا کہ میں وزیراعظم نوں اجازت دیندا واں، اوہ گل ایوان وچ دس دین۔ وزیراعظم نے جواب وچ آکھیا میں مولانا دی آفر قبول نہیں کراں گا، کیونکہ فیر معاملات اینے دور ٹر جان گے کہ واپس نہیں آن گے۔ وزیر دفاع خواجہ آصف دی فیر اپوزیشن نوں میثاق جمہوریت دی دعوت۔ آکھیا آؤ ماضی دی غلطیاں درست کریے، میثاق جمہوریت کریے۔ بانی پی ٹی I نے آئین تے جمہوریت نوں نقصان پہنچایا، اینا کسے نے نہیں پہنچایا۔ پی ٹی I نے سیاست وچ تہذیب ختم کر دتی۔ ساڈے کولوں وی غلطیاں ہوئیاں نیں، اوہناں کولوں وی ہوئیاں نیں۔ پیپلز پارٹی تے نون لیگ نے ماضی توں سکھیا تے میثاق جمہوریت کیتا۔ وزیراعظم شہباز شریف نوں امیر قطر شیخ تمیم بن حمد الثانی دا ٹیلی فون۔ امیر قطر دی وزیراعظم نوں پاکستان دی کامیاب سفارتی کوششاں اتے مبارکباد۔ وزیراعظم دی قیادت نوں سراہیا۔ پاکستان دی امن دی کوششاں لئی مکمل حمایت دا اعادہ۔ وزیراعظم دی دعوت اتے امیر قطر نے رواں سال دے آخر وچ پاکستان دا دورہ کرن دی خواہش ظاہر کیتی۔ وزیراعظم شہباز شریف نوں سعودی صوبے تبوک دے گورنر دا ٹیلی فون۔ نجی جائیداد اتے ٹاور لان لئی مالک دی رضامندی تے باہمی معاہدہ بنیادی شرط ہووے گی۔ وزیراعظم دی قائمہ کمیٹی نے پاکستان ٹیلی کمیونیکیشن دی ری آرگنائزیشن ترمیمی بل وچ رائٹ آف they شقاں توں متعلق رپورٹ پیش کر دتی۔ عبوری رپورٹ وچ دسیا گیا کسے نجی فرد، ادارے دی زمین، عمارت، جائیداد یا اثاثے دے استعمال توں متعلق مالک دی رضامندی دے بغیر کوئی قدم نہیں چکیا جاوے گا۔ وزارت قانون انصاف دا کہنا ہے نجی جائیداد مالک دی رضامندی تے حق اعتراض دے اصولاں اتے سمجھوتہ نہیں ہووے گا۔ خیبر پختونخوا اسمبلی نے فنانس بل منظور کر دتا۔ بل 1 جولائی 2026 توں نافذ العمل ہووے گا۔ پی ٹی I تے اپوزیشن ارکان دا شور شرابہ۔ سہیل آفریدی نے خطاب وچ آکھیا، وفاق دے صوبے دے 4758 ارب روپے نیں، صوبے نوں کوئی آئینی شیئر نہیں دتا جا رہیا۔ وفاق ہمیشہ کے پی دے نال امتیازی سلوک کردا اے۔ پی ٹی I کارکن تے کے پی اسمبلی سٹاف وچ تلخ کلامی تے ہتھا پائی۔ ویڈیو بنان توں منع کرن اتے پی ٹی I کارکن عامر چمکنی آپے توں باہر۔ دوجے پاسے وزیر اعلیٰ کے پی سہیل آفریدی نے خطاب دے دوران اپنے سیکیورٹی گارڈ عارف خٹک نوں ایوان وچ بلا لتا۔ عارف خٹک نوں ایوان وچ بلان تے نعریاں اتے اپوزیشن دا احتجاج۔ اراکین پنجاب اسمبلی the floor of the house اتے اک دوجے نوں تشدد دا نشانہ بنان دیاں دھمکیاں۔ دھمکیاں دی شروعات اپوزیشن رکن کرنل شعیب امیر نے کیتی۔ جوابی دھمکی وزیر خزانہ مجتبیٰ شجاع الرحمن نے دتی۔ اپوزیشن رکن شعیب امیر نے آکھیا، جس دن حکومت وچ آئے، انہاں دی نک توں ایویں خون کڈھیا گیا جیویں ساڈے ورکرز دا کڈھیا گیا۔ وزیر خزانہ مجتبیٰ شجاع الرحمن نے جواب دتا، ایہہ کرن آلا کوئی مائی دا لال پیدا نہیں ہویا۔ ایہہ فیض حمید دے فیض توں فیض یاب ہو کے آ گئے نیں۔ اگلی وار نہ وی آئے تے انہاں دی نک توں خون کڈھ دیواں گے۔ ایہہ مینوں جان۔ اسلام آباد وچ معرکہ حق یادگار منصوبے لئی 2 ارب روپے منظور۔ وزیر خزانہ دی زیر صدارت ای سی سی اجلاس، متعدد اہم سمریاں دی منظوری۔ پاکستان ریلوے لئی گرانٹ ان ایڈ وچ 7 ارب روپے ودھان دی منظوری۔ S N G P L دی 50 ارب روپے فینسنگ اتے ضمانتاں وچ توسیع۔ سی پی پی اے جی لئی 52 ارب روپے دے تکنیکی ضمانت گرانٹ منظور۔ ماہی گیر کشتیاں وچ ویسل مانیٹرنگ سسٹم لئی 600 ملین روپے منظور۔ فرنٹیئر کور خیبر پختونخوا لئی 250 ملین روپے دی منظوری۔ کراچی دے مختلف علاقیاں وچ ہلکی بارش۔ شاہراہ فیصل اتے گڈیاں تے موٹر سائیکلاں حادثے دا شکار، متعدد افراد زخمی ہو گئے۔ پھسلن دے باعث موٹر سائیکل سواراں نوں مشکلات دا سامنا، اک گڈی سلپ ہو کے فٹ پاتھ اتے چڑھ گئی۔ لاہور سمیت پنجاب دے مختلف شہراں وچ تیز ہواواں دے نال بارش دا امکان۔ اسلام آباد دے چند مقامات اتے کل تیز ہواواں دے نال بارش ہو سکدی ہے۔ کراچی وچ نویں تعمیر شدہ سڑک گیس لائن بچھان لئی کھود دتیاں گئیاں۔ گلشن اقبال ٹاؤن انتظامیہ نے موقع تے اپڑ کے کم رکوایا۔ سڑک نوں 9 کروڑ روپے لاگت نال تعمیر کیتی گئی سی۔ ذرائع دے مطابق کھدائی دا اجازت نامہ 6 ماہ قبل جاری کیتا گیا سی۔ شہریاں دا سڑک دی تعمیر تے کھدائی دے معاملے دی تحقیقات دا مطالبہ۔